محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. دعا منگو جو آج ددیں صدقہ بیمار کو ویاں چند ویر مل پوے. جیڑے شہزادے دی مجلس کرائی گئی ہے لعنت ہوے حرمل کمینے تے. اے جے شہزادے کوئی مارن دے ڈا دے ہونے نا صدقے ونجا. دعا منگو ایندی پاک امڑی دی جھولی کو رنگ لگے. شہزادہ خیر دا والا جھولی آ وساویس. جلدی تو پہلے انہاں کمینیاں کو بدلا کیتا ونجے. میں صدقے ونجا جے کو جے سمجھنی ہے او صغیرے جے کوئی کمینے تیر مارے خون نہیں ماں دے سامنے دودھ لڑدا رہ گئے. صدقے ونجا جی لکھ دفعہ آکھاں اے او صغیرے جندہ خون نہیں ہے گل تو تازہ کھیر لڑدا رہ گئے. قربان ونجا دعا منگو اللہ بھاویں سین معصومہ کوئی چند ویر نصیب ہوئے. کوٹلا حاجی شالے ہوئی دعا منگائے آج میری سین معصومہ یتیم نہ تھی وے. دین ڈھلن تو پہلے علی اکبر دے پاک بابے دا منتقیم آویس. جلدی تو پہلے آ کے بدلا گھنے. ایو ویلے اکبر دا بابے قبضہ تلوار تے متھا رکھ کے کھڑا دے شامیوں میں غریب ہاں. آدھا کھڑے میرا اکبر مارا گئے میرا عباس مارا گئے. صدقے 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 بسم اللہ کراں. ترائے دفعہ تا آکھیس میں غریب ہاں. میرا بابا ذوالفایا سائیں پڑھدا ہوندا جیویں جو دروازے خیام تے کھڑی ہی نہیں دی بھین رو کیا دی اماں دا جایا چپ کر کے گھوڑے تو لائے وانے ود بھینی دے سامنے غریب نہ سنا. صدقے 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 میں صدقے ونجا جی چاچا میں لکھ دفعہ کہا ول بھینی دے سامنے. بابا بھرا جتنا ہی غریب ہوئے بھین آدھیے میرا نواب بھرا ہے. میں صدقے ونجا آدھن بھینی دے سامنے ولا غریب خیر سڑو. اما نجایا تے غریب سڑائے تیڑا ناصر اکبر شہزادہ علی اصغر اون ویلے دا پینگے دیاں ڈوریاں نب کے کھڑا ہو ویندے تے حسرت بھری نگاہ میدان دو کر کے دے کاش گھن جلے ہاں. آدھے 9 لاکھ فول تو ایو جیاں منویساں جو انہاں دی ساری زندگی میں گرد واہ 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 شاباش شاباش. بسم اللہ کراں. بادشاہ خیمے دے اندر رہن بزرگ پڑھ دے ہوندیاں علی اصغر دی اجڑی ماں چن کو لائے چاچا سائیں ہاں نال ہاں اللہ کے صغیر کو جلے قریب کھینئی ہے نا. سائیں فرمیندے دے میں کو پانی پلا کھیناوا. بی بی آدھی اکبر دا بابا این نہیں جے کو لفظ دی سمجھ آ گئی شام غریباں تک روندہ رہا سے. بی بی رو کے آدھی میری چمن چہین یہ دو کلیاں. اللہ مان میں صدقے ونجا صدقے صدقے وین کرنا. بی بی آدھی چمن نچ ہین یہ دو کلیاں پتر کربلا دی زینت دھی شام دی زینت. آدھیے این نہ دے سا اپنے مقصد دی بھائیوال بھین کو صد چاہ. ممبر گوائے بزرگ پڑھ دیں چھوٹی جائیں انگل نالو جی چھڑا کے معصومہ عالیہ دے ہاتھ پہ رکھ دی. رو کے آدھیے گھن وانے میری معصوم جانی تے زندان دی گرمی جانی. آدھیے گھن وانے میرا اصغر جانی تے کربلا دا میدان جانی. صدقے وجہ بی بی آدھی میرے چمہ نیچ یہ دو نازے کلیاں ہیں. ماتمیوں یہ او مظلوم علی اصغر دی لٹی ماں ہے. مطلب بی بی ناراض ہوئے کہ میرا دکھی نال ناوی پڑے آ. شام دے زندان نیچ یہ دو قبرہ بنا باوے آ. ایک دے اصغر دا نام بھئی تے معصومہ دا نام لکھ بانی ہے. ہر پردادار کو آدھی خانی آئی ہے مخانی آئی ہے. صدقے اللہ ہمیں مولا کو وسدہ دیکھو جڑے وین کر کے روندے پائیو. میں صدقے ونجا حسین اصغر کو اس رنگ دے نال گھن گئے
شادی میں چند قدم ٹرے حسین علی اصغر دی ماں اتھا آئیے جتنا سین فضا کھڑی آئی رو کے آدھے جی میں توڑے سر تے خاتون دا چن ولدے ای میں کہیں دے سر تے نہیں ولدا مہربانی کر ہیک دفعہ کو واپس بلا کریم این فرمیندن تھک گئیں بچڑا ولا دے ماں یار کتنی نصرت کی تھی انہاں بی بی امام زمانہ دی رو کے آدھے میرے لاکھوں میں نہ تیری نالین تو صدقے کر رہا اے تے ہیک چاہ کے پیڑے نہیں سید علیہ وقت کیوں صدائی آدھیے جی میں تساں چاہے نہ اینج نہ چاہو اے میرا بابا ذوالفایا سے ہی پڑھدا رو کے آدھیے میدان اچ گرمی ہے بہت زیادہ اے تیرے نازک چمن دی نازک کلیے اکبر دا بابا ہی جو تے ڈھال دا سایہ بڑھائی وانے مطا میدان دے ونجن تو پہلے مارو اللہ مان اللہ مان اللہ مان صدقے صدقے بسم اللہ کرام متا میدان دے ونجن تو پہلے اے تیرے چمن دی نازک کلی کملا ونجے بزرگی میں پڑھ دین آ گئی علی اکبر دا بابا کو چاہ کے میدان اج درجات بلندوں میں حافظ محمد علی خان بلوچ دے او پڑھدا ہوندا ایک کمینی آدن حسین تھک چکے ہن قرآن میلہ گدی آندے تے آدھے اس قرآن دے وچ نیزے مرے سوں ممبر دی قسم رو کے آدھے حیا کرو قرآن نہیں ناتے قرآن دا چھیکڑی پا رہے سید آدھے ہونے ماں دی جھولی اجاڑ کے آندہ پہ تھوڑی دیر دے بعد ہوں شام بج رہے واہ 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 کیا بات ہے یار بزرگاں دے لفظیں جو روحانیتی ہو رہی ہے شاباش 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 جی جی تھوڑی دیر دے بعد فرمندنی دی امڑی شام ٹور ونجنے میں صدقے ونجا ماتمیوں گھینین میدان اچ اصغر جی معصوم دا گواہ ہمیشہ معصوم ہوندے میرا لال ایک کمینے گواہی منگسن پہلی دفعہ جنا حسین آکے نہ پانی دیو میرا اصغر ترائے دیہن دا تسے ممبر دی قسم یادن پیندہ آپے نا بچے دا کریں دے سید آدھے دینے گواہی رو کے آدھے بابا ہین گواہی دے سان جی میں دادی حق منگیا حسین اصغر بلند کیتا ہی اللہ تاشا کہے 9 لاکھ تو ہتھیار جائے گئے رو کے آدھا کڑائی کاش میرا صغیر تو جوانی چڑھ پونگو اللہ مان اللہ مان اللہ مان صدقے صدقے جی چچا لکھ دفعہ آکھاں کاش تو جوانی چڑھ پونو اتنے تئیں جڑے ویلے علی اصغر اللہ تش دی آواز دیتی ہے میر انیس علیہ الرحمہ آدم 9 لاکھ دے مجمع کانڈ کر کے تلواراں سٹ کے اے وحد جنگ جو علی اصغر ہوئی عباس دے جوانی تلواراں نہ چھڑا سگے اصغر دا نائے 9 لاکھ تو تلواراں چاچا سے دھائے گئی ہیں ممبر دی قسم میں 9 لاکھ میر انیسہ دے کانڈ کر کے روندہ رہے اصغر دی مظلومی دے تو رو نہ رو تیری مرضی پتہ نہیں ماں دی کیویں گزر دی رہی ہو سی انہوں کمینہ دے جلدی کر ہون تیر چلا ہرمل گوڑی لئیے ای تیر کو چھک دیتی ہے پہلی دفعہ تیر زمین تے آدھے بچے تو ڈر گئے دیکھ آدھے نہیں او سامنے کنات ہل گئی ہے آدھے اللہ جانے ماں اس یبین اس آدھے حیاء کر جنگ ہو دیئے نال جوانا دے معصوم پہ شست رلا نہیں آدھے میدان نال ایک رشتہی سیدہ والا ایک تیر دنال مکا صدقے اللہ مان حوصلے نال بھی حوصلے نال صدقے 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 حوصلے نال بابا حوصلے نال 3 دفعہ تیر مٹی تے آیا تو میں صدقے ونجائی صغیر دی غربت توں جلے 3 دفعہ تیر مٹی تے آئے نا ہی کمینے ولا تیر کو چاہے ہی چھک دیتی ہے سائیں جعفر لکھ دینے 3 قسمی تیر چلیندہ اے پہلا تیر چلیندہ جو پرندیاں دے شکار واسطے اے دوجھا تیر چلیندہ اتھو وڈے پرندے واسطے اے جڑا 3 تیر چلیندہ ان دی کمان ہاتھ ہی چ نہیں پہندہ ای کمینے اپنے پیران دے انگوٹھیاں چ تیر دی کمان دے چلے پھسائیں تے کو اندازہ لگ گئے جو تیر وزنی کتنا ممبر دی قسم آگا نسیم عباس رضوی آدھا جس شبیر دے ہاتھ نہ ہوں گے
جن تے تیر ونیا اتھائی ماں دا صغیر ونیا صدقے صدقے این شہادت دا ٹائم ہے اصغر دا این سین دی جھولی دی اڑن دا ٹائم ہی ہوئے صدقے ونیا صدقے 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 بڑا رونے ہو ایک وین سنے نا سوگات غم میں تیر لگ گئے تیر محکھے لگ گئے میر انیس دا ایک شیر سنے نا قدردان لوگ انج بیٹھا کھڑا پڑھنا میں جیڑے ویلے تیر لگ گئے ایک کمینے آکھے شاید کہ میں کوئی وڈی جنگ جیتی ہے ایک کمینہ کہیں ویلے سجے ویندے کہہ کا مرندے ایک کمینہ کھبے ویندے کہہ کا مرندے لیکن ماں دے جگر دے لکھی دے آئے نا میر انیس آدھے حسین دی حالت کیڑی ہے وہ آدھے جدے اصغر کو تیر مار کے خوش تھے وہ آدھے غصے سے حرملا سے کہا یوں پکار کر غریب آدھے او کمینہ نازا ہے تیر حلق پہ بچے کے مار کر اللہ مان نازا ہے تیر حلق پہ بچے کے مار کر رو کے آدھے کر جنگ زرانا تو مجھ سے پکار کر آتا ہوں ننی لاش لحد میں اتار کر سید آدھے تیر مجھ کو مارتا تو یہ غم نہ تھا غریب آدھے بچہ میرا یہ ناکہ سالے سے کم نہ تھا اللہ مان اللہ مجیب اللہ سلامہ غریب رو کے آدھا کھڑے غصے سے حرملا سے کہا یوں پکار کر سید آدھے نازا ہے تیر حلق پہ بچے کے مار کر غریب آدھے تیری جوانی دے میں زور دیکھا میرا علمالا کھڑا ہویا اے میرا اکبر ہویا پھراں دے بدلے پھراں گر دے صدقے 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 اللہ مان دعا مانگی دی ماں دی جھولی واسپ ہوئے میں صدقے ونیا ایک معصوم دا علامہ اظہر حسن زیدی صاحب دے پیر منور شاہ جی لکھے ہوئے لفظیں میں سنے نا وہ آدھین تیر آون تو پہلے اے صغیر رج رنے تیر لگن تو بعد ہسدا رہے حسین آدھے میرے لال میں امام جان دہا دنیا کو ڈسنا ہے سید آدھے اے راز دسا 9 لاکھ ہسدا پائے آدھے بابا میں کو ٹر دے لے ماں آکھائی اے ہی نہیں رسول دیاں دیاں میں بیگانے خاندان دیا اپنے حصے دا تیر آپ وصول کرے آدھے رنہ ہی گالو در تے بہدی کھڑی آئی آدھے امت تیرے حصے دا تیر شبیر کو لگ بنے میں ماں نبن شاباش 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 مجلس تے مقابل تھی واہ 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 دوجھی گال صدقے آدھی مکہ تیرے حصے دا تیر شبیر کو لگ بنے میں ماں نہ برساں آدھے بابا دوجھی گال میں مسکرانا این گالوں میں سر فخر تو بلندے کربلا دی زین تو تونے جو تیرے نانے دے شکلہ اللہ لتھے او گھوڑے دی زین دا شہید ہے آدھے میرے کتنے مقدر ہیں میں امام دے ہتھاں دا شہید ہوں میری ماں اکبر دی ماں دے برابر باسی ہوں قاسم دی ماں دے برابر باسی سیدہ دے گھبرا نہیں معاشر جڑی آمن دے یا جڑا میرا من تکی ماسی رو کے ادن ساریاں تو پہلے میرے دکھے پاسے علی ماں تیری امری دے شکریہ دا آکسی ہر کہیں دے جوان ہے نتیجہ تبولی نار اللہ مان صدقے بنا بس زیادہ انتظار نہ کراما حوصلہ کرو ایک لفظ سناما پہلی دفعہ حسین بادشاہ اے لاش مقتل جو رکھیے میر انیس آدھے کہیں ویلے صغیر دو ڈہ دے کہیں ویلے ہمشیر دو ڈہ دے کہیں ویلے علی اصغر دی ماں دو ڈہ دے کہیں ویلے گرم ریت دو ڈہ دے اے لفظ اگلے علامہ اظہر حسن زیدی صاحب دے لفظیں لوہے دی تلوارے عرش تو آئیے حسین قبر بنائیے او جوانو تلوار تو انیو غیر وین سیدہ دے تلوار خیر آئیے صدقے آدھی آقا تیری غریبی پہ روئیں دیئے سیدہ دے نائل
علی اکبر دی برچی تے رونی ہے نگالی دے بالواں تے رونی ہے میں کونڈاس جون میری کیڑی غریبی ڈٹھی آئی رو پئی ہے آدھی آپ دسنا میں تیرے دشمن مارا رہی ہاں یا قبرہ بنایا آدھی آجے دا غریب میرے نال پینگے آلے وجہ دفنے اللہ مان جی جی زندگی ہوئی جی چاچا میں لکھ دفعہ کھا آدھی آجے دا غریب میرے نال اپنے پینگے آلے دی قبر ودا بنے دے اپنے چوٹیاں آلے دی میرے نال قبر ودا بنے دے ممبر دی قسم ادھر رسن دے دی ادھر قبر تا حسین اوکھیں یا سوکھیں بنائیے ہون دفنا من دا وقت ہے علی اکبر دا بابا دفنے دا پائے سجے مونڈے تے آتے آواز ہے ہٹا میں آ گئی سیدہ دے کونے آواز ہے میں اسور دی لٹی ماں آدھیے تیرے نال برابر بچلے دفنا نہیں شاباش شاباش زندگی ہوئی زانوہ دیواری آئیے ماں دفنے دی آئیے چہرے دیواری تو پہلے جدہ سینے دیواری آئیے ماں دفنے دی آئیے تو رو نہ روئیو این ٹائم اسرار دی شہادت دا ممبر دی قسم جدہ چہرے دیواری آئیے ریت چاہیے وات ساتھ چھوڑیے رو کے آدھیے بطول دا بچڑا ریت بہو گرامے او میرے صغیر دا چہرے نرامے ماما دا جگر صدقے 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 گھنو پینگا باغ آدھیے میرے صغیر دا چہرہ نرامے میں ماں دا جگارے ممبر دی قسمے میرے شہزادے دا پینگا منا لے او ماتمی ہو کربل دی زمین پہ ہلدی آئی جی چچا میں صدقے ونیا کربلا دی زمین ہلدی پئیے حسین بچڑے دی لاش کھڑا دفنے دا 1,24,000 نبی لینا بناؤ کے دے دین سیدہ دے نانا تیرے ایک پوتری ابراہیم جدہ دفنا دا وقت آیا تو پیچھا ہٹ گیا سیدہ دیا دیکھ میں صغیر وڈا دفنے دا بزرگ پر دے انہیں انہائی قاتل چھتری سالندہ مقتول فقط 6 مادہ جدہ ہر ملتی رکوع چھوڑ دیتا ہاتھ جگر تیا یہ مادہ رو کے آدھی میری خواہش ہے اے بولی بولے تے مارے تیر قدادہ میری خواہش ہے اے بولی بولے تے مارے تیر قدادہ جیڑی پچھلے بار رو کے آدھی پیا فجر دے تارا چڑسی اسرار پا مرگ بلے